بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں افضل بھٹی۔ ناظرین، اک واری فیر اسی تتیاں تے ٹھنڈیاں مکس اپ خبراں دے نال حاضر خدمت ہاں۔ ڈونلڈ جے ٹرمپ، چوہدری ڈونلڈ جے ٹرمپ، اوہنے فیر اک نواں کٹا کھول دتا، وینزویلا تے حملہ کر دتا تے وینزویلا دا صدر سنے ٹبری گرفتار کر کے لے گئے۔ بہت ماڑا کیتا۔ اونج ایہہ نا بندے بڑے کہندے سی، ایہہ جیہڑا ٹرمپ ہے نا، ایہہ بہت بیبا بندہ آ۔ بیبا سمجھدے جے نا؟ اک تاں گل سمجھاؤنی پیندی، بیبا وی بہت چنگا بندہ وا۔ اودوں ایہنوں بھج بھج کے ووٹاں دتیاں، پاکستانی مسلماناں نے وی تے دوسرے مسلماناں نے وی تے ساریاں نے۔ اوہناں نے کہیا، جان چھڈاؤ بائیڈن حکومت توں تے ایہناں نوں ووٹاں دیو۔ ایہہ ٹرمپ بندہ چنگا، پچھلی واری وی ایہدے نال وعدہ ہویا تے ہن ایہنوں لیاؤ۔ تے ٹرمپ نے وی پوری دنیا چ للا للا کیتی ہوئی سی کہ میں جے صدر بن گیا تے میں جنگ بندی، پوری دنیا چ امن ہو جو۔ آہ ہویا پیا جے۔ ایہہ نہیں امن قائم کر سکدے امریکہ والے، بھاویں جو مرضی ہو جاوے۔ اوہناں نے راتی حملہ کر کے، آہ جیہڑی پچھلی رات گزر گئی ہے نا، حملہ کر کے نا وینزویلا، ایہہ وینزویلا نال ہی آ دوسرے دے اپنا نا امریکہ دے، اوہدے تے حملہ کر کے اوہدا جیہڑا صدر ہیگا، کی تاں اوہدا ناں بھلا جیہا، نولسن مادورو، مادورو اوہنوں کہندے نیں، پتہ نہیں کولسن مادورو یا نولسن مادورو، جیہڑا وی ہیگا، بہرحال، آپے تسی ٹھیک کر لیا جے کسے ہور پاسوں سن کے۔ نولسن مادورو صدر وینزویلا دا تے اوہدی بیگم، اوہناں دوہاں نوں گرفتار کر لیا۔ راتی حملہ کیتا، کوئی ہیلی کاپٹر سی، کوئی ہور وی سی، فوجی وی سی، سارا کچھ۔ تے کہیں سنن چ آیا کہ 40-50 بندے مر گئے نیں تے اوہنوں گرفتار کر کے لے گئے۔ اوہدے تے الزام کی ہے؟ اوہدے تے الزام ایہہ کہ بھئی ایہہ چرس پاؤڈر ویچدا، ڈرگز دا دھندا کردا ہے۔ تے واہوا سالاں دا اوتھے رولا ایہہ پایا ہویا امریکہ نے، تے راتی ایہناں دا چک پیا تے اوہنوں گرفتار کر کے لے گئے۔ ہن امریکہ چ جا کے اوہدے تے کیس چلاؤن گے۔ وینزویلا دے وچ دنیا دا سب توں زیادہ تیل نکلدا ہے۔ پہلے نمبر تے پوری دنیا چ وینزویلا۔ اسی سمجھدے ساں کہ عرب پہلے نمبر تے، نہیں، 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 نہیں۔ وینزویلا پہلے نمبر تے، دوسرے نمبر تے سعودیہ، تیسرے نمبر تے کینیڈا، چوتھے نمبر تے امریکہ تے پنجویں تے ایران تے دبئی، قطر وغیرہ، ایہہ عرب بعد وچ آؤندے نیں۔ اینا تیل نکلدا، فیر بندا سی وی امریکہ دا آہو کرنا۔ جتھے خزانہ خزونہ ہووے نا، اوتھے امریکہ آہو کر لیندا ہے۔ اونج تسی بڑا کہندے سی، آہ جیہڑے پاکستانی ساڈے بھرا نیں نا، پاکستانی، ایہہ بڑے جذباتی نیں۔ اوہ جدوں اوہ پچھلا بنیا سی نا، اوہ اپنا بھائی اوباما، ایہہ اینے کو ایہناں دے جذبات جاگے۔ اوہ جیہڑے کراچی والے لیاری والے بھرا نیں نا، اوہ فٹ بال کھیلدے نیں، اوہناں نے کہیا، ایہہ ساڈا رشتے دار ہے، ایہہ تاں مسلمان ہے۔ اوہ اکھے ایتھے وی رہ کے گیا ہے، اوہدا بیلی سی محمد میاں سومرو دا، اوہ تاں ہے سی بیلی اوہدا، کوئی پاکستان وچ کسے وقت چ آیا ہوئے گا۔ ایہناں نے فیر اوہدیاں کئی نانیاں دادیاں دیاں رشتے داریاں رلا کے تے کئیاں نے اوہدا ناں لکھتا براک حسین اوباما۔ حسین آپدے کولوں ہی نال لاتا۔ اوہنے کی سانوں دیتا؟ ایڈے جذبات نیں ساڈے پاکستانیاں دے۔ تے ہن ایہدی واری، ٹرمپ دی واری، ووٹ پا پا کے، پا پا کے، سفارشاں کر کر کے اک دوئے نوں کہ ایہہ ٹرمپ نوں پایا جے ووٹ، چنگا بندہ ہے، ایہہ جنگ بندی کرو۔ جنگ پوری دنیا چ بند ہو جاوے نا امان نال، تے امن ہو جاوے۔ لیکن ایہہ کچھ طاقتاں امن نہیں چاہندیاں، دنیا چ امن ہو جاوے، بالکل نہیں چاہندیاں۔ کہندیاں ایہہ ایداں دا رولا ڈنڈا پیا رہوے تے دنیا نوں آپو اپنی پئی رہوے تے اسی آپدا الو سدھا رکھیے، ساڈی چودھر نوں نہ کوئی چھیڑے۔ ہویا وادھا وینزویلا دے، ہن پتہ نہیں کی بنوں گا، وینزویلا دی عوام کی کردی۔ ہن سنن چ ایہہ وی آیا کہ وینزویلا دی عوام اوہدے تے بدظن سی، واہوا اپوزیشن بھاری اے تے گورنمنٹ ہولی سی۔ ہن کی کردے نیں، کی نہیں کردے، ایہہ ہنڈ دی رنگ کڈھو گی، وقت دسے گا۔ دوسری خبر ایہہ سی کہ جیہڑا ہے نا انجینئر محمد علی مرزا، آ جیل چ رہیا، تہانوں پتہ ہی اے، واہوا کوئی 6 مہینے، 7 مہینے کٹ آیا۔ تے اوہنے آؤندیاں ہی انٹرویوز دتا ارشاد بھٹی نوں وی، اک دو تھاواں تے ہور وی، تے اوہنے وی نواں ہی کٹا کھول دتا۔ اوہنے آکھیا کہ عمران خان تاں اوتھے بیٹھا جیل وچ، دیسی گھیو دے پروٹھے کھادی جان ڈیا۔ بندہ پچھے، آ جیویں آ ملاقات جاندی نا جیل وچ آ ماڑے لوکاں دی، تے اوہ فیر اوتھوں جیل دی روٹی اوہناں نے کھانی ہوندی اے، تے اوہ ملاقات جاوے تے اوہ گھروں فیر کوئی چنگی شے پکا کے لے جاندے نیں، تے اوہ جیہڑا اگے جیل وچ ہوندا اے نا، اوہنے فیر آنڈھ گوانڈھ دینی ہوندی اے کہ ایہنوں دے دیو یار، ایہہ میرے نال جیل وچ ہیگا۔ بیلی جو بن جاندے نیں، اوہ اوہناں نوں کھواؤندے نیں، اوہ اوہناں نوں کھواؤندے نیں۔ تے بندہ پچھے کہ عمران خان نے تیرے ول پروٹھا گھلایا بئی آ کھا لا دیسی گھیو دا؟ ہیں؟ ایہہ مولویاں نوں پتہ نہیں ہو کی گیا اے۔ ایہہ آپدی توجہ حاصل کرن واسطے، عوام دی توجہ حاصل کرن واسطے ایویں ہی دھسی رکھدے۔ اوتھے تاں چڑی نہیں پھڑک سکدی، اوہدے تاں بھیناں بھراواں نوں ملاقات نہیں کراؤن دے رہے، تے ایہنوں اوہناں نے کی ملن دینا؟ مینوں تاں آوازاں وی سندیاں سی عمران خان دیاں، اچی اچی بولدا سی۔ اوہنوں کسے نال ملن نہیں دیندے تے اچی اچی اوہنے کہندے کندھاں نال بولنا سی۔ وے بئی مرزا صاحب، مرزا صاحب ہن ایداں دے کٹے کھولی جاندے ٹی ویاں تے بہہ کے، بئی اوہ جیہڑے 6 مہینے میں اندر رہیا نا، اوہ ہن کھاتہ میں پورا کر لواں کہ مینوں عوام بھل تاں نہیں گئے۔ ایہہ اس طرح دے تاں ایداں دے بیان شیان دیندے نیں۔ تے تیسری خبر پنجابی تے لوکل ساڈی محبت دی خبر۔ میں پچھلے ولاگ وچ ہی گل کیتی سی کہ سردی اچانک ہی شروع ہو گئی تے سردی دی لہر پنجاب وچ داخل ہے۔ تے میں کہیا سی بچیاں آپدیاں نوں بچا کے رکھو۔ تے اج میں نال وچ تھوڑا جیہا نا ایڈ کر دیواں کہ ایہہ بکریاں وی آپدیاں بچا کے رکھو۔ اگے سی لنڈا سستا، اودوں لبھ جاندی سی جرسی جرسی لنڈے چوں، تے ہن لنڈا وی مہنگا ہو گیا۔ تے میں اوہ اک نوں پچھیا، میں کہیا تیریاں بکریاں باہر کنگڑیاں کھڑیاں، اکٹھیاں ہوئیاں کھڑیاں، تے میں کہیا ایہناں نوں کوئی جرسیاں جرسیاں پوا یا اندر تاڑ۔ کہندا یار مجبوری اے، پٹھے کھواؤنے ہوندے نیں باہر، تے جرسیاں نہیں لے ہوندیاں، لنڈا بہت مہنگا ہو گیا۔ مہنگائی دا ایہہ عالم اے کہ لنڈا وی نہیں خرید ہوندا عوام کولوں۔ تے اوہ نا بکریاں آپدیاں بچاؤ، ایہہ کل ترکہ، کل سرمایہ ماڑے بندے دا بکری چھیلی ہوندی اے۔ بکری لیلی جے مر جاوے نا تے اوہ 30,000 دی، ماڑی توں ماڑی وی بکری جیہڑی لیلی اے، 30,000 دی اے، تے اوہ فیر پورا کھاتہ نہیں ہوندا۔ اگے حالات ایداں دے ہوئے پئے نیں۔ تے ایہہ بکریاں نوں وی نا تسیں کھولیاں کھولیاں دے وچ، ٹپریاں ٹپریاں چ بنھیا کرو کہ کوئی بکری نہ آہو ہو جاوے۔ تے جے ہو گئی نا اک ادھی تے فیر بہت ماڑا ہوؤگا، کیونکہ مہینے دی 30,000 تاں تہاڈی تنخواہ ہوندی ماڑے بندے دی، 1000 روپے دیہاڑی دے حساب نال۔ تے اس وجہ توں نا تھوڑا جیہا بکریاں نوں وی بچاؤ۔ آپاں ماڑے بندے ہونے آں تے فیر ایہہ بکری وی نہیں لے ہوندی۔ تے باقی اپنا خیال رکھیا جے۔ فیر بھل گیا میں۔ اک تاں جیہڑا نا ایہہ چینل جیہڑا نا، ایہہ تہاڈی محبت جیہڑی، ایہہ میں وچوں بھل جانا۔ آہ چینل نوں سبسکرائب، لائک تے شیئر لازمی کریا جے۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا وی خیال رکھیا جے، تے رب راکھا۔